دیکھو جناب برسین بیجن دے برسین بیجن دا طریقہ دیسی ساڈا پنجاب چینل تے پہلے میں کھچیا تے ہن اے جوان مینوں کہن لگا بھی میں شوق پورا کرنا میں کر لا بھائی پہاڑا نے دے اتوں نہیں گھم اینو اج دے نال نال ہاں تھوڑا پرے رکھ فاصلہ ہاں جا ہن پھیرا تے لا نا نہیں پھیرا لا تینوں بھی پتہ لگے بھی بھین جو کدا کم ہوندے آ پھیرا لا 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 پھیرا تینوں بھی تیری تیرے کام دا تیرے بھا دا کام سوکھا نا لا پھیرا تینوں بھی پتہ لگے ہن اے دیکھو جناب اے بہت آکڑیاں کردا سی میں بھی پھیرا لانا بھی میں شوق پورا کرنا ہوں یہ ایسا شوق پورا ہویا کہ یہ کو چھاپا نہیں کھینچا جا رہا ہوں ہیں کر دیا بس رکھ دے اتنے ہی تیرے بس کا روگ ہے نہیں لے پڑ